پر آج ہے سادہ امتحان اکبر اگر برداشت نہیں تھی دی میری زبان اچ منہ پا بزرگو تورا حق پڑھن دے تو سا میرو دیکھو میں بڑے خلوص دی مجلس کھڑا پڑھنا میری زبان اچ منہ پا پتہ نہیں تو کتنی ہے کرے سے 18 سالان دے جوان پیاس تو مجبور تھی کہ پیاس بجھاون واسطے حسین دی زبان اچ منہ پاتا ہے تاریخ آدھیے وقت اکبر 4 قدم پچھاں تے ہٹ کے کم دے ہاتھ جوڑ کے آدھے او بچڑا مر ونی میں کو ڈسا تو کیویں جیندہ کھڑے بابا میں تو سمجھا جو میں تساں تیری زبان تو میرے کو لی ڈھیر خوشکے تو میرے شیعہ سنی جڑا ہر کہیں تو ڈھیر پیاسا ہے وہ مظلوم دا نا ہے حسین یقیناً جلوس پہلے ہو گیا ماتم ہی ہویا ہو سی گواہ آسی شاید میں کو اندازت نہیں شہادت تو بعد ہی تو سا ماتم شاید کرنا ہو سی پر اے عرصہ 8 ربیع الاول تک مسلسل توڑا ایک سوگ ہی چلگنے سوگ دے لباس ہی تھی ڈھیر سارے مومن بیٹھن میرے شیعہ سنی صرف اکبر نہیں حسین 71 کو حتہ نال ٹورے ڈو ہن جنہ حسین کل پانی نہیں منگا اللہ ملاوان علی مومن ہک علماء علی عباس شبیہ جھولے کل اولاد منگان علی مومن ہک حسین دے اصغر نہ اصغر پانی منگئے نہ عباس پانی منگئے بیا جیڑا گیا ہے اون آکھے میں تساں یہ جڑے ویلے جوان ہلکے کھڑا ہے نا ماتم کرے اون ویلے 70 یاد کرے میرا یقین ہے تو ماتم ود ویسی جیڑا گیا ہے اون آکھے میں تساں لاؤد میرے نال دوہرا میں تساں اللہ دے گھر دی عزت دی قسم جڑا ہر کہیں آکھے میں تساں حسین مدینے دو منہ کر کے آدھا ہے اما میں کہہ کوں ڈساں اما کوئی آج ہک ایجیاں ہوئے ہاں جیڑا ہک دفعہ میڈے کو لی پوچھے آچا حسین تو کتنا تسیں تو آیا توڑے دل من گئے نا جو حسین سب تو زیادہ پیاسا میں ایک بھئی دلیل لینا جتنے خلوص نال میں کو سڈا گئے وہاں میں جتنی تھکاوٹ ہے کچھ میں کو آکھانے بھی سید ساڈی ڈاہ محرم دی بھی حسرت رہ گئی ہے تو میں آج ڈاہ محرم سمجھ کے مجلس پڑھنا چاہنا زندگی دا کوئی پتہ نہیں حسین ہر کہیں تو ڈھیر پیاسا آج تاریخ مختلف ہے کوئی یاد ہے 61 ہجری ڈاہ محرم 18 جیٹھ کوئی یاد ہے ڈاہ ہاڑی اور جارجین کلنڈر ہی سرچ کرو گوگل تے وادن جی اکتوبر دا عرصہ ہی میں آدھا جیڑے عرصے چ مطمئن تھی وے میں کوئی اتنا تڑا 100 ہاڑ ہوئے یا پو دی سردی ہوئے جیڑا بندہ اگر ٹردہ راوے ٹرنا لے کو پیاس لگ دی ہے دسو لگ دی ہے اے اتنا ہاتھ رکھ دیکھ میرے پاس سے گال تیرے تے مک گئی حسین دی تس دا آپ اندازہ کر خالی ٹورتا ترہ لگ دیئے تے آپ اندازہ کر اگر کوئی زخمی ہوئے تے وقت کئی شے چاہ کے ٹرے میں اشارت مجلس پڑی کھنا ڈیری سیدان دے گردو نوالے ہو پانی سامنے رکھ کے ممبر تے کھڑا ہو کے پانی پی کے وقت پڑھ کے تے تھوڑے جہیں پڑھن تو بعد بھی خوشک لبان دے نال ایک کپڑا چاونا سوکھا ہے پتران تے بھیراوان دیاں لاشاں چاونیاں اوکھی حسین ہی میں نہیں ٹردہ ریا
حسین لاشاں چاہ کے ٹرتا رہے. گواہ آنے نا روح حصہ چاہی دی مجلس پڑھنا چاہ پہلے 4 منٹاں جڑا سینا کیونکہ زیادہ پڑھا ویندہ ہے لتھا اوکھا ہے. میرا بابا پڑھدا رہندا ہا عباس تو بعد ایڈا سوکھا چڑھا بھی کوئی نہ. میں پہلے 4 منٹاں چڑھا سینا چڑھا کی میں وقت شہادت دی 70 ویلے گواہ کو سر کے دسے ساں لتھا کی میں. پہلا لفظ مجلس شروع کیتے میں 15 منٹ ہو گئے. ترتیب دی مجلس دا پہلا لفظ فوج مک گئی. 6 مہینہ دے آخری سپاہی کو کربلا دی ٹھڈی ریت سما کھڑے پک لگ گئے. ہون میرا بیا کوئی ناصر کوئی نہیں. شیعہ سنی 57 سالان دی ظاہری زندگی حسین بادشاہ پہلی دفعہ اپنے ہتھاں نال مرتجز دی رسی کھولی. میں اشارے جلاؤ داکھی کھنا کتنی دفعہ کیوں بھئی اگے آپ کھلیں دا آئی کون آن دا آئی مہان کہن دیتے ہیں غازی شہنشاہی میں نہیں آن دا 5 شاگرد عباس دے نال آنے ہیں. کوئی ہاتھ رکھ دا ہے کوئی زانو رکھ دا ہے. آج چڑھاوان اللہ کوئی نہیں. یہ شبیہ میرا خیال ہے اس کمرے تیار ہوندی پئی ہے. میں گزری ہے ہونے ڈٹھی ہے تیاری میں نہیں ویکھی پر اے ڈٹھا ہے ایک بندہ نہیں 4-5 مومن گئن. شبیہ دی تیاری چاج ڈھیر سارے بندے ثواب دی خاطر نال شامل ہوئے. تو جڑے ویلے دیاں 17 میں پڑھنی ہیں اس پاک ذکر دی قسم حسین اپنے ہتھاں نال زین رکھی کڑیالہ چڑھے تنگ چھکے رسی لپیٹ کے رکاب اچ پیر رکھ کے چڑھن تو پہلے ایک دفعہ توازن کیتا سرکی دی درداں علی ذاکری دے لفظ اپنے آپ اجازت ہے زخمی ہاں بڑھنا کہیں موں چوہے نہیں نکلی وطا دے پتران تے بھیراوان دی موت دا مکہ ہویا. زین جھکتا نویسی جڑا پاک لگ گئے سو نہیں جھک دی رکاب اچ پیر رکھے سجے رٹھے ایک دفعہ کھبے رٹھے زمین دو رٹھے آسمان دو دیکھ کے آدھے ہون راضی ہیں ایڈی غربت آ گئی آج میں کچھ چڑھاوان اللہ کوئی نہیں. بابا جی انہاں پڑھ دینا ہیں وقت ایک دفعہ میدان دو ڈٹھس وقت اتھائیں آخری دفعہ خیام دو مو کر کے حسین پڑھے آئے قالو انا للہ و انا الیہ راجعون. 7 کوششاں کیتی ہیں اکبر دے بابے زین تے چڑھا زخم چڑھا نہیں دیں دے. آج کچھ صاحب ممبر بڑی جرت دلیری دے نال اس پاک ممبر تے حسین دے زخم گن ویندن اتنے تک ہی آنکھ ویندن جو ہک نیچ اتنا زخمی تھیا جتنے قرآن دے حرف. یہ جیڑا توڑے نال رات نہیں روندہ بیٹھا رات روان آلے زخم گن کے نہیں ڈسا ہوں اے ڈسا ہے زخمان دے وچ اتنے زخم بن گئے سجادہ دے سجے دی ہوا کھبے گزر ویندی ہے کھبے دی سجے بندہ وسدہ ہوئے نا تے دکھ ویڑ ونن اے فطرت تے اوکھے ویلے سجن بڑے یاد آنے. میں ٹھیک پیا پڑھنا نا اوکھے ویلے سجنہ دی یاد آن دیئے حسین دے سجن 71 ستے پہ ہیں
7ਵੀਂ कोशिश तो बाद जरा नहीं चढ़ संगा ना, दरिया दो मुंह कर क्या है किन गए हो मेरा अलमा वाला, किन गए मेरा अकबर जवान, किन गए मेरा कासिम शेरियां वाला। भेण आके रकाब विच हथ रखे, कहें को न सद आ चढ़ संगने तो भेण चढ़ावण ही खड़ी है। मेरी मजलिस भुलाए चा ए आला लाउद ए दर्द न भुलाए। 100 साल कुल पुराना बंद कहीं सवार किया भेण, हालांकि वखरा मजमून है जो मैं एक लाउद पिया पढ़ना। वत हुसैन बादशाह दी अखा नहीं सावण दे बदल बिरा दो देख के आदि रो तो नहीं, रोवण मैडा बन दे जैंदा तैं जियां मेरा मौत तो पिया वेंदे। तू क्यों रोने? अगर कबर च रोना चाहते तो बंदियां सतना याद रखें। हुसैन आदा तैं चढ़ाया मैं को घोड़े ते बीबी, रोंदा ही वास्ते हाँ तैको उठते कौन चढ़े सी। बिरादो देख के आदिए जिमें ए गुजरी है मेरा चन भी रोना अते ओ भी लंघ निभ वैसी। आदिए हुसैन तू न रो बस दुआ हिक्का मंग, खैर होवे मेरे आबिद दो वो फुफियां ते मिन्तां लैसी। जे हथ न रुझे मेरे बचड़े दे ओ लहेसी ते आप। हुण मैं तुहाडे ते सवाल करेना, सारा ये सुना होए जो औखा लथे, हुण मैं को तुसां दसाओ चढ़ा सौखा है? मत क्या समझदे हो ये हुसैन दे विदे सौखे न? हुसैन खयाम विच टुरा सौखा है? पहला पहला शहीद है हाशमियां चो अली अकबर। तेरे बाल भी जान देन जदा अकबर मैदान गया तो केड़ा मातम बोलो पत्थरां दा। ते बाबा पूछ दियो ना इन्हां कोल पहले वेले पत्थरां दा मातम ते जेंदे बाद बच भी कोई नहीं गया। बीबियां टकरा मारियां ये माहौल हुसैन दे टुरन वाले बीबियां दी हालत में मछली पानी तो बहर तड़पदी है। फरमांदे मुर्तजिज घिनवन मत्ता कोई मरण तो पहले मर वने, घोड़ा कदम नहीं चाहता। फरमांदे अगर प्यास की वजह तो नहीं टुर सकदा इम्तिहान मैडे तैडा इम्तिहान नहीं रखा, ये तेरी वफा है। कायनात दियां ज़मीनां दा पानी बादशाह फरमांदे न मेरी मां दी मलकियत ते मुर्तजिज अगर तू आख ते को पानी इथों कढ देवां। वफा सुनाए असा क्यों इहदा एहतराम करेंदे हैं? जुल जनाद है मैं को जो पानी डाल दे मेरी प्यास तेरे बालों को ढेरे। हुसैन आदे टुरदा क्यों ने? हुण इतना मैं एक दफा देख सा जो तू कितनी है कर सुनने क्यों ने टुरदा? आदे मेरी दीन ते सवार था तो को वक्त गुजर गया तुसा क्यों नहीं टुरे? फरमांदे किवें टुरा हा तैं डिठा नहीं मैं को भेणी मिलदियां खड़ियां हैं 14 मुहर्रम में मिन्नत दी दिहाड़ नहीं। हुसैन आदे मैं मजबूर हाँ जमीन ते मत्था मार के आदे अगे आप मजबूर हाँ मां दी चादर दा वास्ते मैं को दसा ए तले बैठी कौन है? ओ छोटियां दियां ले हुसैन डिठे 4 सालन दी धी मिट्टी ते बह के आदि बैठी है इकू जो घिदी वेंदे साडा कौन बच गया? मंगिन मंगिन जड़ी दिल दी हाजत रख के बैठे मजलिस से हुसैन च नमक से तो किथा मंग से। बाबे दा घोड़ा मेरे बाबे को नखे न मन्ने। ये जड़ा वेला में पढ़ना नहीं ये अक्सर बंदा दी आदत होंदी है बरामदगी होई हाले जाकिर पढ़दा खड़ा होंदा पिछला मोमेंट टुर वेंदे। ये बरामदगी करावण दा मकसद शबी गिनावण दा मकसद तुहाडे वास्ते वसीला होंदा है। मैं जेड़ा वेला पिया पढ़ना अज शबीयतुल जनाब इस वेले दा वास्ता दे के
اندے اصل کل منگے میں دعویٰ کر کے پیا آدھا جڑی دعا تیری رکی ہوئی ہے وہ دعا تیری پوری ہو سی زین ذوالجنا اے او شرف علی جائے تاریخ آدھیے 4 سالان دی دھی کو حسین جتھاں آخری دفعہ سینے تے سمائے اتھا ہی زین ذوالجنا تے بہ کے کتنی دفعہ لفظ تا اوکھاوے میں کو معاف چکرے ذاکری اوکھ دا نا نہیں سوکھ پڑھن دا نا ہوندے آخری ہی واسطے آکھم کیونکہ تھوڑی دیر تو بعد وقت جڑنا اے دھی آئی تا اتھاں سمن دی جھا کوئی نہیں اونہلے پیو دا سینہ مصروف ہے وہ جڑی دھی نال گل کیتی نے معاف چکرے جی میں گھنٹہ پڑھن دی لوڑ ہی نہیں حسین بادشاہ جڑی دھی نال گل کیتی ہے تیرے ماتم واسطے کافی ہے فرمائندے نے میری دھی عباس تو بعد میں ڈاڈھا غریب ہوں معصومہ میں وقت روک کے حکم امامت نال میرے دشمن کمینن انہاں میرا حیاء نہیں کرنا انہاں میرے پردے داران دا حیاء نہیں کرنا میں وقت روک کے تے کو سینے تے سمائے این سماون دی بدلے تیرے کل اجرت منگنا 10 منٹ دی باقی میری حاضری ہے وقت ناک سا میرو دیکھ پر این لفظ تے تک حسین دا واسطہ میرو دیکھ تری ہے نکل سی حسین آدھے اجرت منگنا دیا دیئے علیج ہے امیر پیو دا پتریں ایڈے اوکھے دہاڑے دھی کل کیا منگنا ہے جیڑا یکم محرم تو گھن کے 14 محرم دہیں ویلے تک نہیں رو سنگا حسین آدھے وعدہ منگنا دھی آدھے کیڑا وعدہ حسین آدھے میں اوکھے ویلے سینے تے سمائے بدلے چ بس ایہو وعدہ کر چا آج تو بعد تیکوں جتھاں جھا لپے حسین آدھے وعدہ کر اتھائیں چپ کر کے سمپو جاندہ سینہ دکھ دے ہو بندہ ماتم لکھ بس بھائی میرے شیعہ سنی یہی میری آئی دی مجلس صحیح این حصے کوئی اگر چاہاں تالے مظلوم دی جانگی بچ دیئے ڈھیر سارے ودئی بچ دیں پر وقتی مجبوری ہے میری یہ نوکری قبول کرے دھی سم گئی ستی ہوئی دھی چاہ کے فرمائندہ نمہ فضائے میری بھین کو دے آلیا میرے زخمان دا واسطی کوشش کریں اے جاگے نہیں امام ہو کے تکو ڈسیندہ پیاں این اپنی باقی زندگی چ جیڑا سمنے ایہو سمنے وقت میرے قاتل میری ایند ہی کو سمجھ نہیں دیونا اپنی مرضی نال اگر جاگ پوے تے جاگ کے تے کو آنکھیں میں بابے دو ویندیاں میری مظلومیت دا واسطی کو ہٹکے نہیں بادشاہ فرمیندن اللہ دی عدالت چ میرے بے جرم قتل دے گواہ دا نائیں سکینہ پیو میدان آیا دھی سم گئی اتھوں میں رخ پیا بدلینا 4 سالان دی دھی کڈاں جاگی تاریخہ دیئے دھی دی آنکھ اونویلے کھلی جڑنا 9 لاکھ دے وچ قبضہ تلوار تے متھا رکھ کے پیو آدھا بیٹھا حل من ناصر ینصرنا کوئی ہے جیڑا میری مدد کرے اے غربت ہو کا ہر کہیں سنیں جیویں سکینہ سنیں کہیں نہیں سنا تھوڑا جیاں ویر دی آواز دے چھوڑے بابا بابا کریں دی میدان دو باج پئیے روان واسطے ذاکری دے لفظ ہوندن پتھر نہیں ہوندے میرے پاس دکھائے
میں تاری محبت دا امتحان گھننا چاہنا آلیہ سین حقل ماری سکینہ کن پیوین دیئے پچھا نہیں ولی اُنا قدمات رک گئے چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھیا اماں تے کونی رمضان یاد ہے بھلا ہوئے جنہ سمجھ کے ہے کیتی انہی رمضان تیری قطار بھراوان دی موجود ہے اما تواجے 14 بھرا موقع تے موجود ہیں جبرائیل دا اعلان سن کے تسا مسجد دے دروازے تے کیوں گیا بی بی آدھی کیویں نہ ونیا میرا امیر بابا میرے بابے دے سار تے ضرب لگی آئی جڑا حالے تک ہے نہیں کر سنگا دیا ماں انصاف کر مارنا لاوی کئی ضرب ویک لگی آئی میں ہوں دو پیویں دیا جے کو 9 لاکھ ودا مرے دے او جیندے چھوڑا وڑا لاوی کوئی نہیں پاڑا لے او بڑے سوچن دی گال ایک فکر دی گال میں آدھر آنا بھاویں 4 سالان دی ہائی تبتول بندے آدھر آندن پڑھانا لے پڑھ دن حسین دی دھی پیوں کو ملن واسطے گئی میرا بابا پردہ راندہ حسین او غریب ہے جے کو دھی ملن نہیں جے کو دھی چھڑاون گئی کیوں گئی آلیہ سین یو سوال کیتے تو بچہ گن سے کیڑی آسائی جڑی سکینہ کو 9 لاکھ کھچ گھن گئی آدھی اماں جڑی رات گزری ہے نہ بابا ستا ہے نہ میں ستی ہوں اماں ہی رات ایک بارچ میں کو بابے ڈس سکینہ ایک دفعہ کچھ لوگ میرے نانے محمد کو دعوت تبلیغ دیوان دی وجہ تو مرین دے پئے میری دھی تیری ڈاڈی دا تیرے جتنا سان نہیں تیری ڈاڈی کو کہیں وان کے ڈسائی تیری ڈاڈی برکا پا کے بہر لگی گئی جیڑے مرین دے ودین جڑا تیری ڈاڈی کو ڈٹانے وہ ایک بے کو دین ہٹ ونجو ہونی دی دھی آ گئی ہے میری سینہ دی اور مانے اتا کافر ہیں آج مسلمان انہا تیرے ونجن دا حیاء نہیں کرنا 9 لاکھ چاہی بندے سچین دن شیعہ رون دن میں تا نماز ہی چیادہ رانا مولا تیرا ترس اے رون دن تا جین دن نہیں تا جڑا مسائب انہاں دے سامنے پڑا وندے انہاں دے جگر پھٹ ونجے نا موت نہیں ہے روان زندگی ہے اتوارے بالی مجلس چ بیٹھن اتھائی انہاں بالا چو کوئی گلی چ روندا ودا ہوئے اندر گھنا سے مولا دا ذاکر بال روندا ودا اعلان کر متا کوئی اندہ جانا نالا بیٹھا ہوئے تیرے دشمن دا پتری اسی اٹھی کر سے مولا دا ذاکر تو مجلس پڑھ میں دی پیو نال ملاقات کراؤں لگا ویسے دروازہ کھڑکا کے آکسیں دشمنی اپنی جاتے پر تیرا پتر روندا ودا ایو درد شیعہ کو کہا گیا 9 لاکھ چ ونجن والا پتر نہیں حسین دی دھی آئی ایک شامی کول پچھے سے بندہ خدا کتھائی میرا بابا ڈٹھائی یہ جیاں پیار کی تے مٹی تے جھڑ پئی چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھی مار تک ہدائی اوڑ دسا کتھا لتھے اے ماتم دیاں 17 ہیں نگر کر سنگوستا بی بی آدھی رسا کتھا لتھے ختم 4 منٹ دی بقایا حاضری اے چاوے آتا اشارہ کر کے ڈا سنگدہ اے چاوے آ چاہ کئی من کے ملا سنگدہ
ایو درد ساکو کھا گیا میں کو کربلا آلان دی قسمیں اے آدھے تو ویندی کیوں ہے میری سین آدھی ہے اندہ ہون بچ کوئی نہیں میری اندے بغیر نبدی نہیں اے ادب دی داکری دلاو دینا دے نیوی نبدی میں وان تنا سنگدہ آ میرے سامنے کھڑ ایو درد کھا گیا دھی گول کھڑی تیر کمانچ پاچ آدھے نیوی نبدی تیر دو دے تھی رہے جے کو تیر لگ سی اوہو تیرا بابا ای چھکی دیتی ہے میری سین رو کے آدھی ہے میں کو مارو کو اکبر دی موت کھا گئی ہے ڈیری سیدان دے گردو نوال لیو حسین دا ہک نہیں نو لگ قاتل ایک آخری قاتل دا تانا پڑھنے ای تانے تو بعد میں برامدگی کراؤنی 9 لاکھ قاتل جگر سنبھال تاریخ دسیں دی آخری قاتل دا نا شمر تیرے ہاتھ کھلے ہوئے میں دو دیکھ سوال کراؤن صابر شمر کڑائے میں دودھیاں دا پیوان میں اپنی دودھیاں دی قسم چاہ کے پیادہ شمر ہوئے لے آئے جدہ دھی مل دی بیٹھی آئی میں دے آلے پاسے دیکھ حتیٰ تے خنجر بھویندہ آندائے کولا کے تانا مار کے آدھے حسین پوتر مک گئے ہانی تھی سلی آدھے میں حیاء نہ کرے ساں تے کو دھی دے سامنے کو جیندہ سینہ دکھ دے ہو ماتم نہ کرے ایوین تو بعد گھنا سو آدھے حسین دھی دے اولے نہ بنا تے کو دھی دے سامنے کو سیادہ دے اممہ فضا میری دھی کو گھنوان برامدگی کرا چھوڑا ایوین تو بعد فضا چاہ کے ٹوری تیرے نبی دی شریعت جندہ کلمہ پڑھ دیں تیرے نبی آدھے جنس دے سامنے جنس زبا نہ کر 7 قدمہ تے دھی دے دی کھڑی ظلفان جہات پات آدھے کوئی پاچ گیا ہی تا سنیا کہیں کو نسی سنا غازی دلاش تو دیکھ کے آدھے میرے وال چھڑا ای ظالم تو ہاتھ پائے ہی سنال او جفا دے نال شمیرا ایک دھی چھوڑا ونا لی 9 لاکھ مارنا اندہ احترام کی تکار ای حسین دا احترام کی تے شبی بدعت لگ دیا مسجد نہ بنا میں کو ذکر دی قسم جدہ 9 لاکھ مرندہ بتائے حسین دا گھوڑا پاسا لا کیا دے میری زین تے چڑھا تے کو گھنوے نا آج نان کے شہر وچالے ون آکسا حسان دی کبری اتے گھن اپنا ویر سنبھالے سیادہ دکی نہیں نہ گھنوان سارے تھائی آئے کھڑین نیندائیے گھنوان اکبر دی لاش اتے جیندی ہون مسئلہ دی پئیے جے کو سال 18 ماتم حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین
शोर बापा रावार की जबरी से शबीर गिरा है रावार की जबरी से शबीर गिरा किशोर बापा रावार की जबरी से शबीर गिरा है रावार की जबरी से शबीर गिरा है सर शरीयत कायमी है दर का सर शरीयत कायमी है सरा में जो बेगो रोका फन लाशा पड़ा लाशा पड़ा रावार की जबरी से शबीर गिरा है वक्त का क़याम में उस वक्त का क़याम में एक शोर